صلی اللہ علیہ وسلم نے اپنی امت دی رہنمائی فرمائی ہے کہ اس انداز دے نال اللہ دے نبی نے اپنی امت دے لوگانوں نماز دی دعوت دیتی ہے۔ ویکھو نا بندے دی زندگی دے اندر اگر رب والوں بارش دا برسنا بند ہو جائے، اللہ آسمان تو بارش برسانا بند کر دے، بارش نہ برسن دی وجہ نال قحط سالیاں پہ جاندیاں نے، انسان بھی پریشان ہو جاندے نے، حیوان بھی پریشان ہو جاندے نے، بارش نہ برسن دی وجہ نال چرندے پرندے پریشان ہو جاندے نے۔ حضرات جدو سارے ہی لوگ بارش نہ وسن دی وجہ نال پریشان ہو جان تے اندا حل میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کی بیان فرمایا ہے۔ اللہ دے پاک پیغمبر نے اپنی زندگی پاک دے اندر جدوں بارش بند ہو گئی، قحط سالی پہ گئی ہے، اللہ دے نبی نے نماز استسقاء پڑھ کے کھلے میدان دے اندر جا کے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ نال جا کے بڑی عاجزی تے انکساری دے نال میرے آقا 2 رکعت نماز ادا کر دے۔ آقا 2 رکعت نماز ادا کر کے نبی پاک صلی اللہ علیہ وسلم قبلے رخ ہو کے اللہ دے نبی رب کولوں بارش دی دعا کر دے، اپنے اوپر جیڑی چادر لے کے میرے آقا جاندے اس چادر نو دعا کر دے، میرے آقا انج تبدیل کر لیندے، اوندا حصہ اوپر والا تھلے تے تھلے والا اوپر کر لیندے، چادر تبدیل کر کے میرے پاک پیغمبر نا اس موقع تے نماز پڑھ کے اللہ دے نبی دعا کر دے۔ صحابہ فرماندے نے اللہ دے نبی دعا کر دے تے رب بارش نازل کر دیندا۔ حضرات بتائے لگیا بارش نہ وسے تے قوم واسطے بڑا ہی مشکل معاملہ بن جاندا ہے تے رب جو آندا ہے لوگو یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ یا ایھا الذین آمنوا استعینوا، او ایمان والیو استعینوا بالصبر والصلاۃ، مدد جاؤ صبر اور نماز دے نال۔ 2 چیزاں دا اللہ ذکر فرما رہے ہے، دوستا پریشانی آئی ہے تے صبر کر کے اللہ کو مدد منگ نماز پڑھ کے پھر اللہ اعلان فرماندے نے ان اللہ مع الصابرین، اللہ صبر کرن والے اندے نال تے جندے نال رب ہوئے اللہ
اللہ پھر اندیاں مشکل آسان کر دینا رب العالمین ہوتے مشکل حالات نو ختم کر دینا تو حضرات میں دسے رہا وا کہ ہر مشکل دا حل رب العالمین نے لوگوں نماز دے اندر رکھیا اوے کوئی نہ بارش نہیں پہندی تے نبی پاک نے تعلیم دیتی ہے کہ نماز استسقاء ادا کرو اللہ بارش عطا فرما دے گا اسی طرح اگر سورج تے چاند نو گرہن لگ جاندا ہے تے میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس موقع تے بھی اپنی امت کی رہنمائی فرمائی ہے فرمایا صلاۃ الکسوف پڑھو نا جدو چاند یا سورج نو گرہن لگ جائے میرے آقا نے ادو بھی نماز پڑھی ہے صحابہ فرماندے نے چاند نو گرہن لگ گیا سورج گرہن لگ گیا ہے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم انج جلدی جلدی اللہ دے نبی مسجد وچ تشریف لے آندے نے سورج گرہن لگے آئے میرے آقا مسجد دے اندر اللہ دے خوف تے ڈر دے نال آقا جلدی مسجد وچ تشریف لے آئے صحابہ نو بھی بلایا گیا مرد بھی مسجد وچ آ رہے ہیں صحابہ بھی مسجد دے اندر آئے صحابیات بھی مسجد دے اندر آ گئی آج ساڈا حال کی ہے اگر سورج گرہن لگ جائے یا چاند گرہن لگ جائے چاہیدا تے کہ بندہ مسجد دے اندر آ کے نماز ادا کرے اے اللہ دے عذاب دی طرفوں اے رب دی طرفوں ایک عذاب دی شکل ہے ڈر تے خوف رکھ کے ایسے موقع تے بندے نو نبی نے تعلیم دیتی ہے تے نماز دی تعلیم دیتی ہے لیکن آج دا مسلمان کی کر جائے سورج گرہن لگ جائے یا چاند گرہن لگ جائے سادے مسلمانوں مسجد دے اندر آگے دو رکعت نماز پڑھنا تے نصیب نہیں اسی اس سورج دیا سلفیاں بنانے چاند گرہن دیا سلفیاں بنا رہے ہیں حالانکہ جب سورج گرہن لگ جائے اندھیرا چھا جاندا ہے کملیا رب کو ڈر جانا چاہیے میرے آقا دے اس موقع دے آقا مسجد دے اندر آئے تے اللہ دے پاک نبی نے سورج گرہن تے دو رکعت نماز ادا فرمائی ہے اور نماز دا انداز بھی بڑا انوکھا ہے نبی پاک علیہ السلام نا ایک رکعت دے اندر آقا نے دو رکوع بھی کیتے نے میرے آقا نے ایک رکعت اندر تین رکوع کر کے دو سجدے کر کے مطلب کی لمبا قیام کیتا ہے آقا نے لمبے رکوع تے لمبے سجدے کیتے نے صحابہ فرماندے نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نا یہ نماز چاند سورج گرہن دے موقع دے آقا نے لمبی نماز ادا فرمائی ہے کہ لوگ بیہوش ہو کے گرن لگ پینے مانجی اسماء فرماندیاں نے اتنی لمبی نماز آقا نے پڑھائی ہے میں ڈگن لگنیاں انج پانی دا مشکی دا کول پہ آئے میں اس پانی دے مشکی دے وچوں
کچھ پانی لے کے اپنے اوپر پا لینیا حضرات بتائے لگیا سورج یا چند گرہن ہوئے یہ بڑا لوگاں واسطے مشکل ویلا ہے لیکن اس مشکل نو حل کیویں کرنا ہے میرے نبی نے نماز پڑھی ہے تے آپ پھر رب دا کرنا ہے جس دن چند گرہن لگے آئے نا اس دن ہی میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا بیٹا جناب ابراہیم رضی اللہ تعالی عنہ جیڑا 17-18 مہینے دا بچہ ہے اس دن میرے آقا دا ابراہیم بچہ بھی فوت ہو گیا ہے دوستا ذرا غور کر بچہ بھی اس دن فوت ہو گیا ہے چار سورج گرہن بھی لگے آئے میرے آقا نماز پڑھ رہے ہیں تے لوگ کی اندر نے چار سورج نو گرہن اس واسطے لگے آئے آج اللہ دے پاک نبی دا بیٹا ابراہیم جو فوت ہویا ہے ابراہیم دی موت غم دے اندر آسمان دا سورج جیڑا انہوں گرہ لگے آئے میرے پاک پیغمبر علیہ السلام تک جدو خبریں پہنچیاں بات پہنچے نا تے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے خطبہ ارشاد فرمایا آپ فرماندے نے لوگو اے سورج تے چند جڑے نے اے رب دیاں نشانیاں وچوں نشانیاں نے سورج تے چند نو گرہن کسے دی موت یا کسے دی پیدائش تے نہیں لگدا پتہ لگیا میرا پاک نبی نا لوگاں دی اصلاح کر رہا ہے اور لوگوں مت سمجھو کہ میرے بیٹے ابراہیم دی موت دی وجہ نال اس سورج نو گرہن لگیا ہے یہ تے رب نے نشانیاں بنائیاں نے تو حضرات میں جو دسنا چاہنا اللہ دے پاک نبی نے سورج تے چند دے گرہن دے موقع تے تعلیم دیتی ہے تے نماز دی تعلیم دیتی ہے صحابہ فرماندے نے آقا اتنی لمبی نماز پڑھی ہے ادھر آقا نماز تو فارغ ہوندے نے تے نال ہی آسمان دا سورج جڑا وہ بالکل صاف ہو جاندا ہے کہ اور رب دے نے وستعینو بالصبر والصلاۃ صبر اور نماز دے ذریعے رب کو مدد طلب کرو نا میرے پاک پیغمبر نے اس مشکل موقع دے بھی نماز پڑھ کے دکھایا ہے اور اپنی امت نو درس دیتا ہے تے نماز پڑھن دا درس دیتا ہے حضرات نہیں سمجھیا میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا اور لوگوں زندگی دے اندر ہر بندے نال معاملات بن جاندے نے یہ بندہ کاروبار کرنا چاہتا ہے دوست احباب نال مشورہ کرتا ہے اور پریشانی وچ کہ میں کام کیڑا کراں جن دے نال مینوں نفع ہو جائے لوگاں نال بھی مشورہ کرتا ہے اگر انہیں رشتے کا انتخاب کرنا اپنے بیٹے کا رشتہ کرنا اپنی بیٹی کا رشتہ کرنا بڑی پریشانی دی اندر ہے خاص کر کے اینا حالات دی اندر بیٹی والے بھی پریشان نے بچیاں والے بھی پریشان نے اور حل میرے محمد مصطفیٰ نے دس دیتا ہے لوگوں جیڑا بندہ ایسی پریشانی دی اندر ہے اللہ
اللہ دے پاک پیغمبر نے انہوں بھی حل نماز ہی دسے آئے. فرمایا 2 رکعتاں پڑھے استخارہ کرے, 2 رکعتاں پڑھ کے تے استخارے دی دعا پڑھے نا. صحابہ فرماندے نے اللہ دے پاک پیغمبر نے سانو نماز استخارہ دی دعا جیڑی ہے آقا سانو انج یاد کرواندے جس طرح قرآن دیاں سورتاں یاد کروائیاں جاندیاں, انج آقا سانو یہ دعا یاد کرواندے. حضرات کسے بندے نے اپنی بیٹی دا رشتہ کرنے دل مطمئن نہیں ہو رہا, ایون اپنے رب نال مشورہ کرے نا, 2 رکعت نماز ادا کرے, 2 رکعت نماز ادا کر کے استخارے کی دعا کرے نا, رب نال مشورہ ہو جائے گا. اللہ کے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا اور کوئی اہم کام ایسا ہے کاروبار کرنا چاہتا ہے ان کا دل نہیں ٹھہریا, کل مطمئن نہیں ہو رہا, پتہ نہیں مینوں اندی اندر نفع ہوئے گا کہ نقصان ہوئے گا, کام کرنگا مینوں نفع ہوئے گا کہ نقصان ہوئے گا. میرے آقا فرماندے نے استخارہ کر لے اللہ تینوں سکون دے دے گا. رب نال مشورہ جو ہو رہا ہے اس موقع دے بھی اللہ دے پاک نبی نے سانو تعلیم دیتی ہے تے نماز دی دیتی ہے. یا ایو الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین. فرمایا صبر اور نماز دینا مدد حاصل کرو, اللہ پھر صبر کرنے والے اپنے نال. اور لوگوں کیوں پریشان ہو, اتنا تما کرنے والے جو جا کے پوچھ دے جی میں تے بیٹی دا رشتہ کرا تے کیا بیٹی سکھ وچ رہ گئی, سکھ کسے پیر نے نہیں جے دینا, بیٹی نو سکھ کسے مولوی نے نہیں جے دینا, سکھ تے ملنے نے تے میرے رب دی طرف ملنے نے. پھر وہ کم کیوں نہیں کردا جیڑا کم میرے پاک پیغمبر نے دسے آئے, وہ میاں استخارہ کریا کر. اپنے کم واسطے استخارہ مولوی کولوں نہیں کروانا, اپنے کم واسطے استخارہ کسے پیر ملنگ کولوں نہیں کروانا, اپنے کم واسطے استخارہ خود کرنا ہے. کوئی مشکل کم دے نہیں نا. پتہ لگ گیا اس موقع دے بھی میرے پاک پیغمبر نے فرمایا لوگوں 2 رکعت نماز پڑھیا کرو, ہر مشکل دا حل اللہ نے نماز اندر رکھ دیتا ہے. اور میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہر بندے دا 307 جوڑ نے, کنے 307 جوڑ ہر بندے دے نبی پاک علیہ السلام نے فرمایا ہے. اور اللہ دے پاک نبی نے لوگوں فرمایا کہ ہر روز 307 جوڑ دا صدقہ بھی ادا کرنا ہے. 307 جوڑ دے اللہ دے نبی فرماندے نے ہر بندے نے ہر روز ان دا صدقہ بھی ادا کرنا ہے, ہر جوڑ دا صدقہ ادا کرنا ہے. جدوں میرے محبوب پیغمبر صحابہ نو یہ فرمایا نا تے صحابہ پریشان ہو جاندے نے, تسی بھی پریشان تے ہو گئے ہو نا کہ 307 جوڑے ہر جوڑ دا ہر روز صدقہ دینا بڑا
میں جدو صحابہ نو پریشان میرے پاک پیغمبر نے ویکھیا تے آقا فرماندے نے صحابہ کیوں پریشان ہو گئے ہو؟ اللہ دے نبی 307 جوڑ ہر روز ایک جوڑ دا صدقہ دینا مشکل کم ہے تے میرے محبوب پیغمبر نے فرمایا سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ اللہ اکبر یہ بندہ پڑھ دے یہ صدقہ اللہ دی طرفوں دا ادا ہو جاندا ہے پھر بھی بندہ مشکل کم سمجھدا ہے اب ایک کنیاں آسانیاں میرے نبی نے دسیاں نے اللہ دے پاک نبی نے فرمایا یہ مشکل لگدا ہے تے پھر زہادیاں تو رکھتا پڑھ لوے فجر دی نماز تو بعد جدوں لوگوں سورج نکل آندا ہے سورج نکلن تو بعد میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا بندہ تو رکھتا پڑھ لیندا ہے تو نفل پڑھ لیندا ہے انہیں تو نفل پڑھے نے تے اس بندے تے 307 جوڑ دا صدقہ ادا ہو جاندا ہے اللہ اللہ لوگوں کتنا آسان ہو گیا ہے نمازی تے ہر مشکل دا حل ہر بندہ ہر روز اپنے 307 جوڑ دا صدقہ انج ادا کر سکتا ہے کہ سورج نکلن تو بعد وہ 2 رکعت ادا کر لے 2 نفل پڑھ لے مرد بھی 2 نفل پڑھ لے 307 جوڑ دا صدقہ ادا ہو جائے گا عورتاں بھی فجر دی نماز پڑھیے تے سورج نکلن تو بعد پھر 2 رکعت پڑھ لیندیاں نے انہاں دے بھی 307 جوڑ دا صدقہ ادا ہو جاوے گا میرے بھائی اج حال کی ہے انج ذرا چوٹ لگ جائے اور دن جلدی کرو صدقہ دے دیو بچہ گر گیا جلدی کرو صدقہ دے دیو بچے نو چوٹ لگ گئی ہے اور جلدی کرو صدقہ دے دیو یار رب تے رب دا رسول کہندا ہے ہر روز اپنے 307 جوڑ دا صدقہ دے گا اللہ تیریاں حفاظتاں فرمائے گا تے کتنا آسان کام میرے نبی نے دس دیتا ہے پر سادہ جہال کیے جیڑے ٹائم اسا اپنے 307 جوڑ دا صدقہ ادا کرنا ہے یا تو بستر دے سو کے ٹائم گزر جاندا ہے یا دودھ دہی لین دے میاں ٹائم اسی ضائع کر دینے جیڑا وقت 307 جوڑ دے صدقہ ادا کرن دے او وقت اسی چوکا بازاراں وچ بیٹھ کے ضائع کر دینے پارکاں وچ بیٹھ کے میاں چوریاں تے غیبتاں کر کے اسی او قیمتی وقت ضائع کر دینے حضرات کتنا آسان کام ہے اج تو عزم کر لو کہ اسا ہر روز اپنے 307 جوڑ دا صدقہ دینا ہے صدقہ آسان کتنا ہے طریقہ میرے پیغمبر نے دسیا کہ وہ فجر دی نماز تو بعد نہ سورج نکل جائے تے ضحیٰ دیاں 2 رکعتاں پڑھ لے ان دے 307 جوڑ دا صدقہ ادا ہو جائے گا کیوں بھی پڑھو گے کہ نہیں ہو جمعے کے اندر کچھ لے کے چلے جاؤ ایویں تے نہیں کہ آئے کہ بیٹھے تے جمعہ سنیا تے چلے گئے اگر اپنی زندگی اندر وہ کمرے انقلاب نہ لے آئے اپنی زندگی اندر تبدیلی پیدا نہ کرے تینوں کی پیدا جمعے تے خطبے سنن دا زندگی اندر تبدیلی پیدا نہ کرے تینوں کی پیدا مساجد میں درس سنن دا اپنی زندگی اندر اگر تبدیلی پیدا نہ
اگر عمل کر کے دکھائے گا، صحابہ سنتے تھے عمل کر کے دکھاندے، نبی تے صحابہ قرآن پڑھتے تھے عمل کر کے دکھاندے، اور کتنا آسان رب نے کم کر دیتا ہے کہ رب العالمین پر بندے نے فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ فرمایا صبر اور نماز دے نال مدد حاصل کرو، پھر اللہ صبر کرنے والے دے نال حضرات عزم کر کے جاؤ، اپنے رب نال وعدہ کر نہیں پہ سکتا، فجر دی نماز پڑھ کے میاں سورج نکلن تک نہیں بھی پہ سکتا، کام کار دے بھی چلا گیا ہے، سورج نکلے تے تو رکھتا پڑھ لے، اللہ تیرے صدقہ پورا کر دے گا۔ بی بی پہلے مائیں بیٹیے فجر دی نماز تو بعد قرآن پڑھیا کر، اذکار کریا کر، سورج نکل آوے اے تو رکھتا پڑھیا کر، 360 جوڑ دا صدقہ ادا ہو جاوے گا۔ گھر بھی پیغام دئی اج دے جمعے دا، کر بیٹیاں میریاں بہناں ماواں نوں اج دا پیغام سنائی، شاید کسے دے دل دے بات اتر جائے۔ حضرات میں دس رہا وا، ہر مشکل دا حل اللہ نے لوگوں نماز اندر رکھ دیتا ہے، یہ نہیں کہ میرے نبی دی امت دی مشکل دا حل نماز اندر ہے، پہلیاں امتاں دے جڑے لوگ وہ بھی اپنی مشکل دا حل نماز نال کر دے۔ اب ایک مینوں یاد آیا حدیث بخاری دی ہے، حضرت ابراہیم علیہ السلام جب اپنے علاقے تو نکلے نا، وطنوں پہ وطن ہو گئے، ہجرت کر کے رب دا نبی انج جا رہے ہیں، نال ماجی سارا رضی اللہ تعالی عنہ جا رہی نے، ایسے علاقے وچ یہ جوڑا پہنچ دے جس علاقے دی اندر ایک بڑا ہی ظالم بادشاہ ہے، اتنا بڑا ظالم بادشاہ ہے کہ اندے علاقے دے اندر اگر کوئی خوبصورت عورت گزرتی نا تے اس ظالم دے کول پہنچائی جاندی، ہائے اللہ میری توبہ، اے انہاں دی اس عورت دیاں عزتاں نوں لٹ لیندا، پھر ہدایت نظام تے قانون بھی ایسا عورت دے نال اگر کوئی اندہ خامد جا رہا ہوندا تے خامد نوں قتل کر دیندا، عورت دے نال اگر اندہ بھائی ہوندا تے انہوں چھڈ دیندا۔ اس علاقے دے اندر اللہ دے خلیل جناب ابراہیم علیہ السلام دا گزر ہویا تے او ہزاری بادشاہ ظالم دے انہوں نے ویکھیا اے ابراہیم دے نال بڑی خوبصورت ایک عورت تے ابراہیم علیہ السلام نو بادشاہ دی دربار وچ پہنچایا جاندے، بادشاہ پوچھ دے اے تیرے نال آن والی کون ہے؟ تے حضرت ابراہیم علیہ السلام آندے نے میرے نال آن والی عورت جیڑی ہے وہ میری بہن ہے۔ یہ گل جدوں کہی تے بادشاہ نے چھڈ دیتا، حضرت ابراہیم علیہ السلام ماں جی سارا دے کول آئے، آ کے کہہ لگے سارا بادشاہ اگر تینوں پوچھے نا تے تمہیں مینوں اپنا بھائی کہنا، میں بادشاہ نوں کیا ہے میری بہن ہے، انہوں دے دربار میں جھوٹا نہ ہو جاوا۔ جب ماں جی سارا رضی اللہ تعالی عنہ
اس ظالم بادشاہ دے دربار وچ پہنچایا گیا۔ اور دوستو بیٹیاں والے، ماں والے، بہناں والے تے بیویاں والے، عزت بڑیاں چیز عزت جیڑی ہے نا ان دے واسطے باپ بیٹی دی عزت واسطے مر جاندا ہے۔ بھائی اپنی بہن دی عزت واسطے کٹ جاندا ہے۔ خاوند جیڑا ہے وہ اپنی بیوی دی عزت واسطے کٹ جاندا ہے۔ عزت بہت بڑا معاملہ جے۔ یہ ظالم بادشاہ جدوں ان دے دربار اندر ماں جی سارا نو پیش کیتا گیا، اے ظالم شیطانی ذہن لے کے تے ذرا اگے بدل لگتا ہے تے ماں جی سارا تے بڑا مشکل ویلا ہے۔ ان دے نالوں مشکل کیڑا وقت ہو سکتا ہے؟ نبی دی حرم تے عزت دا معاملہ ہے۔ ماں جی سارا اس مشکل ویلے بتائے کی کر دیا نے؟ اماں جان نے وضو کر لیا تے وضو کر کے اماں جی سارا نے 2 رکعت نماز نیند لئی ہے۔ 2 رکعت لوگوں نماز نیندی، نماز پڑھ کے تے رب کو مدد منگن لگ پیا۔ رب کو ماں جی سارا دعا کر لگ پیندیاں نے تے آندیاں بتائے کی نے؟ اللہ میں تیرے اتے ایمان لے آئیاں، میں تیرے نبی تے ایمان لے آئیاں تے میرے ربا میرے خالق تو سوا اج تک میرا جسم کسے واسطے پیش نہیں ہویا۔ آئے رب کو نماز پڑھ کے کی کر کے دوستا نماز پڑھ کے 2 رکعت نماز پڑھ کے تے اماں جی سارا رب کو مدد منگ دیا نے، دعا کرن لگ پیندیاں نے۔ ادھر نماز پڑھیے ادھر دعا کیتی ہے تے کی ہویا؟ ویندیاں ویندیاں او ظالم بادشاہ جیڑا ہے وہ انج زمین تے دھڑکن لگ پیندا ہے۔ انہوں انج جویں دورہ پہ گیا جسم اپنا رگڑن لگ پیا، تڑپن لگ پیا ہے تے ماں جی سارا نے جدوں ویکھیا اس ظالم دیا کفیت حالت ہو گئی ہے، اگر انجی مر گیا اندا قتل ہی سادے تے نہ پہ جائے تے اللہ والی ماں جی دعا کر دیا نے ٹھیک ہو جاندہ ہے۔ اس ظالم جدو ٹھیک ہویا نا انہیں پیری حرکت کرن واسطے اگے قدم چک دے تے ماں جی پھر نماز پڑھی تے دعا کی تھی، پھر پھڑکن لگ پیا، پھر ٹھیک ہویا۔ تیسری مرتبہ بھی اماں جان نے نماز پڑھی ہے تے رب کو نماز پڑھ کے مدد منگی ہے تے جدوں تیسری مرتبہ پھر نماز پڑھ کے رب کو مدد منگی ہے، اللہ پاک نے انہوں پھر ترفا دیتا ہے۔ ان کا منصوبہ کامیاب نہیں ہو سکیا۔ اور میری دوستا میری حمایت پہنے ایس مشکل ویلے جدو اللہ دے نبی ابراہیم تے ماں جی سارا اپنے علاقے تو بے علاقے اس ظالم دے علاقے وچ پہنچے، کوئی اور گل سنن والا بھی کوئی نہیں۔ اس موقع تے یہ مشکل دی اندر میاں کم آئے تے کون آئے؟ رب آئے، رب نے مدد کیویں کیتیاں نے؟ ماں جی سارا نماز پڑھ دیا نے تے نماز دی برکت دے نال او ظالم جیڑا ہے ان دے کولوں اماں جان دیاں عزتاں رب بچا لئیاں نے، عزتاں نوں رب نے محفوظ رکھیا ہے۔ مشکل ویلا ہے پھر ہن
ہویا کیے جدوں دے نہیں کوئی کر سکیا تے پتہ ہی ظالم اپنے حواریاں نو کی کہندا تسی تے کہندے سو بڑی خوبصورت ایک عورت لے کے آیا یہ عورت نہیں مینوں تے کوئی جننی جاب دیے اپنی اس بغیرتی تے شرمندگی نے سوان دی ظالم نو آندا اے عورت نہیں تساں تے کوئی جن بھی پیش کیتی ہے پھر نے اپنی بیٹی ہاجرہ ماں جی سارا دی خدمت واسطے دے دیتی ہے میرے بھائی پتہ لگیا ہر مشکل دا حل کندے اندر نماز اندر اندے تو بڑی مشکل ماں جی سارا تے رب دے نبی ابراہیم دے ہور کیڑی آ سکتی ہے تے اس مشکل ٹائم تے ماں جی سارا نماز پڑھ کے مدد طلب کی ہے آؤ میرے بھائیو میرے بزرگوں میری ماں میری بہنوں تہاڈے تے بھی مشکل ویلا ہے تے نماز پڑھ کے رب کول مدد طلب کرو رب مدد فرمائے گا اور مشکلاں بھی رب آسان کر دے گا حضرات نہیں سمجھیا اس انداز نال سمجھ لے جریج ولی اللہ دا بڑا پیارا ہے اللہ دی عبادت کرنے والا راتاں دے دن رب دی عبادت وچ جریج ولی دے گزر رہے تے ایک دن عبادت کر رہا ہے جریج نماز پڑھ رہا ہے تے اندی ماں ملن واسطے آ جاندی ہے اوے ماپیاں والےو ماں باپ دا درد دل وچ رکھیا کر تینوں کی پتہ ہے تم ماں باپ تو دور ہوئے تے ماپیاں دے دل کنے بے قرار ہو جاندے نے ماپیاں دے دل بے چین ہو جاندے نے آویں کونا رب نے حضرت موسیٰ دی ماں نو آپ ہی آکے اے موسیٰ اپنے بچے نو ایک صندوق وچ پا کے تے دریا دے وچ روڑ دے انہا روڑنا تیرا کام ہے تے تیری گود وچ حفاظت نال واپس پہنچانا میں رب دا کام ہے رب نے کہہ دیتا ہے ماں موسیٰ نے اپنے دودھ پیندے بچے نو صندوق وچ پا کے تے دریا وچ روڑ دیتا ہے بہن نال توڑ آئے میری بیٹیے اپنے میر دا خیال رکھی تیرے میر دا صندوق کدھر روڑ کے جاندا ہے بہن نال بندی جاندی ہے اور لوگوں صندوق وچ پا کے پانی دے وچ روڑ دیتا ہے لیکن ماں اپنے پتر دی جدائی تے بے قرار ہو جاندی ہے اتنی بے قرار ہو گئی ہے پتہ نہیں میرا پتر کتے پہنچی ہے بچیا ہے کہ نہیں بچیا اور لوگوں یہ ماں دا ماں کہندے نے جڑی پتر دی جدائی تے بے قرار ہو جاندی ہے اس واسطے پاویں نماز پڑھنا پاویں تہجد پڑھنا انیاں لمبیاں تہجد نہ پڑھ انے لمبے واز کرن واسطے نہ جا کہ تیری ماں تیری جدائی تے بے قرار ہو جائے جریج ولی جیڑا نماز پڑھتا ہے تے ماں نو ملن نہیں گیا ماں آپ چل کے جریج ولی تے کول آئیے چلو میں پتر مل جاوا تے رب دا کرنا ایسا ہوئے جب ماں آئیے تے جریج نماز پڑھ رہا ہے کول کھلو کے تے جریج دی امی آواز دین دیئے وہ پتر جریج آوازہ موت دے جان دیئے جریج ولی
پیا کہ میں نماز بھی پڑھ رہا، ادھر میری امی بھی مینوں آواز دے رہی ہے نماز پڑھا، یا امی دی گل دا جواب دیوا چاہیدا تے سی نا نماز چھڈ دیندا، اپنی امی نوں مل لیندا، اپنی امی دی گل دا جواب دینا۔ او لوگوں مسئلہ بھی ہے تو تا نماز نفلی پڑھ رہے، تہجد دی پڑھ رہے اور نفلی نماز پڑھنا، ادھر تیری امی تینوں آواز دیندی ہے، ادھر تیرا ابو تینوں آواز دیندا ہے نماز چھڈ دے تے اپنی امی دی گل دا جواب دے دے، اپنے ابو دی گل دا جواب دے۔ پر کوئی ایک سیاپا ساڈی جان ہوئے، مرداں دی جان سیاپے ہی بڑے، اگر گھر مصلی ڈا کے میاں بچہ نماز پڑھتا ہوئے، ماں نوں پتہ کوئی نہیں بیٹا نماز پڑھ رہا یا کی کر رہا ہے، امی نے آواز دیتی ہے اور گھر وچ ماں بھی موجود ہے، گھر اندر بیگم صاحبہ بھی موجود ہے، امی جواب دیتا ہے، ماں نے آواز دیتی ہے، بیوی واسطے تے رب نہیں کیا، رب دے رسول نہیں کیا، ماں باپ واسطے کیا ہے۔ اگر امی ابو آواز دینا ہے بیٹا نماز چھڈ کے امی کو حاضر ہو جانا ہے، جی امی حکم فرماؤ میری ضرورت کیویں پہ گئی، ابو حکم فرماؤ میری ضرورت کیویں پہ گئیاں، انہیں تے کم چنگا کیتا ہے، ابو تے امی نوں راضی کرن والا کیتا ہے، رب تے اندے رسول نوں راضی کرن والا کم کیتا ہے۔ پر جے ادھر کوئی کملی بیوی، کوئی پھرے دماغ والی عورت ان دی بیوی دی نظر پہ جائے تے اینی گل وچ گھر وچ لڑائی پا لیندی ہے، آہو جی تیری ماں تینوں آواز دے تو تہجد چھڈ دیویں، تیرا ابو تینوں آواز دے تو نفل چھڈ دیویں، میں تینوں آواز دیوا میری آواز دی پرواہ ہی نہیں کرتا، نہ میری ابیرا میری بیٹی تے پہنے، رب نے درجہ اونچا کیتا ہے تو دا، رب نے مقام اونچا کیتا ہے امی دا، اے تیرے واسطے بھی تیرے ماں باپ دے بارے انجی ہے، تو بھی کملی نماز پڑھ دی ہوئے، نفلی عبادت کر رہی ہوئے، تیری امی ابو بھی آواز مارنا نفل چھڈ دیا کر تے امو ابو دی گل سن لیا کر، پتہ نہیں اندے نال او تیرا ماں باپ راضی ہو جائے، عرشہ تے رحمان راضی ہو جائے تے جریج ولی نماز نہیں چھڈدا، ماں آواز دیندی واپس چلی گئی، پھر دل کر آیا تے پھر آئی، آواز دیتیاں تے جریج پھر نماز پہ پڑھتا ہے، پھر جواب نہ دیتا ماں چلی گئی، تیسری مرتبہ پھر ماں آئی، جریج پھر نماز پڑھتے، ماں آواز دیندی ہے تے پتر جواب نہیں دینا، ماں دا دل ٹوٹ جاندا ہے، ماں یہ نا جنوں تو کملیا رات نو روندا بھی نہیں سے تے ماں نوں پتا سی اس ٹائم میرے بیٹے نے دودھ پینا ہے، اس ٹائم میرے بیٹے نے پانی پینا ہے، تیرے رون تو بغیر ماں تے رات نو فکر دین والی، تیرے رون تو بغیر ماں تیرے قلب دا بدلن والی، اور جو وہی ماں تینوں آواز دیندی ہے اوہی ابو تینوں آواز دیندا ہے تے تو ابو دی آواز تو جواب نہیں پہ دیندا، جدوں تیسری مرتبہ ماں آئی تے بیٹے جریج نے جواب نہ دیتا تے ماں دا دل ٹوٹ جاندا ہے، آندی ہے اللہ اونے میرا پتر جریج مرے تے کسے بدکار عورت دا
منہ ویکھ کے مرے، ماں نے بد دعا دے دیتی ہے۔ او میرے ویر جوانا، ماپیاں کو خدمت کر کے دعاواں دیا کر، جنوں ماپیاں دیاں دعاواں لگ گئیاں وہ دنیا وچ بھی تر جائے گا، اگلی زندگی وچ بھی تر جائے گا۔ تے جڑے کمرے نوں ماپیاں دیاں بد دعاواں لگ گئیاں وہ دنیا وچ بھی برباد ہو جائے گا، تے کل قبر دے حشر میں بھی برباد ہو جائے گا۔ زندگی اندر ماپیاں نو راضی نہ رکھیا، زندگی اندر ماپیاں دی خدمت ہی نہ کیتی، کملیا جدوں ماپے مر جاندے نے تے میرے بد نصیب قبراں تے جا کے روندا ہے، ماپیاں دے جنازے اٹھ جاندے نے، گھر وچ باپ تے ماں دا چہرہ نہیں دسدا تے ہن جا کے قبر تے روندا ہے۔ ہن تیرے رون دا کی فائدہ ہے؟ تینوں روندیاں تیرا ابو تے نہیں ویکھ رہا، اور تینوں روندیاں من من مٹی دے تھلے تیری امی تے نہیں ویکھ رہی۔ اس واسطے اج ضرور تانے تینوں، اج ضرور تانے تیری امی تے تیرے ابو تیریا، انہاں دی خدمتاں کرا کر، بد دعاواں تو بچ جا۔ ماں دی کسے بدکار عورت دا منہ ویکھ کے مرے گا، بس ماں نے انی بد دعا دتی ہے، ماں چلی جاتی ہے۔ یہ جریج بلی نماز پڑھدا ہے، ایک بی بی آئی ہے تے اندے محبت خانے میں جا کے اینوں برائی دی دعوت دیندی ہے، تے جریج بلی دی گل نو نہیں مندا، انکار کر دیندا ہے۔ اے بی بی اندے محبت خانے تو نکلی ہے تے باہر ایک بکریاں دے چرواہے نال انہیں منہ کالا کر لیا، زنا کر لیا ہے، حتیٰ کہ بچہ پیدا ہو گیا ہے۔ جب بچہ پیدا ہوا لوگ میری بی بی آکی ہمیں مارے آئی، اور بچہ کی تو لے آئی ہے، تے بی بی کہہ لگی اور کٹیا دے اندر جیرا جریج بلی بیٹھا ہے انہیں میرے نال برائی کی دیئے تے بچہ ہو گیا ہے۔ اللہ جریج بلی نے برائی کی تھی، زنا نے کیتا، ماں دی بد دعا لگ گئی دے، جب ماں بد دعا دے تے جریج بلی جیسے بزرگ واسطے بھی لگ جاندی ہے۔ اللہ اللہ لوگ آئے تے جریج بلی نو مارن لگ پے، کوئی پتھر مار دے، کوئی سوٹیا مار دے، اندی کٹیا اندے گھر ککھاں دے نو ٹا دیندے نے۔ جریج بلی آندا ہے او لوگوں مینوں ماری جاندے ہو، میرا گھر تساں ٹا دیتا ہے، میرا جرم تے دسو، میرا قصور کی ہے؟ تے لوگ آندے نے جریج اے بی بی آندی ہے انہیں میرے نال زنا کیتا ہے، برائی کیتی ہے، تیرا بچہ پیدا ہویا ہے، اور نالے عبادتاں کرنے تے تیرے کم کیسے نے؟ آئے جریج بلی ان بڑی پریشانی اندر ہے، عزت والوں میں پہلے کیا ہے کوئی بد چیز نہیں ہو سکتی، مرد ہوئے یا عورت ہوئے بڑا مشکل وقت آ گیا ہے۔ جریج بلی نے اس مشکل میں پتائی کی کیتا ہے، لوگ اٹھے ہی نے اے وضو کر دے تے نماز نیند لیندہ ہے، اور لوگ کھلوتے نے انہیں نماز نیند لئی ہے تے نماز پڑھ کے نا وہ دینے وہ بچہ تے میرے کول لے آؤ، بچہ لے آندہ جاندہ ہے، دودھ پیندہ جے بچہ چھوٹا جیا بچہ بولن والی جے عمر کوئی نہیں، تے جریج بلی اس بچے دے سینے تے ہاتھ رکھ دائے، آندہ بچیا تو میں نو دس گندہ بیتا ہے، آئے بولن والی عمر نہیں پر بلال والا دادا ہے نا، ان مدد منگی
کی ہے نماز پڑھ کے پہلے ماں نو ناراض کر کے ماں نو بھی ناراض کیتا تے رب نو بھی ناراض کر لیا ان مشکل پہ گئی ہے تے جریج ولی 2 رکعت نماز پڑھ دینے 2 رکعت نماز پڑھ کے تے اس بچے دے سینے دے ہاتھ رکھ کے جڑے جاندے او بچیا تو دس کیندا بیٹا ہے تے میرا رب بلاندا ہے بچہ فوراً بول اٹھدا ہے میں فلاں بکریاں دے چرواہے دا بیٹا وا جدوں بچہ بولیا لوگ حیران ہو گئے اے بچہ بول کے آندا ہے میں جڑیج دا نہیں بکریاں دے چرواہے دا وا تے لوگ آ کے جڑیج ولی کو معافی منگن لگ پے آندے نے تیرا گھر ککھاں دا سی سونے تے چاندی دا بنا دینے آکھن لگیا نہیں تسی میرا گھر ککھاں دا نہیں بنا دیو او لوگوں پتہ لگیا جریج ولی تے مشکل آئی ہے اے مشکل نو رب نے ٹالیا تے نماز دی وجہ نال ہر مشکل دا حل نماز میرے رب نے ایویں تے نہیں فرمایا وَاسْتَعِینُوا بِالصَّبْرِ وَالصَّلَاةِ وَإِنَّهَا لَكَبِيرَةٌ إِلَّا عَلَى الْخَاشِعِينَ صبر اور نماز نال رب کو مدد مانگے ہر مشکل دا حل دوستا کندے اندر نماز اندر حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی زمین بصرے دے علاقے اندر کچھ زمین سی تو بنجر ہو گئی ہے وہ دے اندر کوئی فصل نہیں ہو رہا وہ زمین چلان والا اور جناب حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ آگے کہندا ہے اے انس پیارے جیڑی زمین جینا اے بنجر ہو گئی ہے ان دی اندر کوئی فصل نہیں اگ رہا اللہ اللہ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں اچھا ٹھیک ہے آپ بصرے تشریف لے جاتے ہیں تے اپنی زمین دے اندر حضرت انس نبی پاک دے صحابی نے انج وضو کیتا ہے تے وضو کر کے پیارے انس 2 نفل نماز پڑھ لئی ہے 2 نفل ادا کیتے میں ادھر جناب انس نے وضو کر کے 2 رکعتاں پڑھیاں 2 نفل ادا کیتے میں پانی نہ ہون دی وجہ تو پہلے اس زمین وچ فصل کوئی نہیں اگدا تے جدوں نبی دا صحابی 2 رکعتاں پڑھدا اللہ پاک نے اوتے پانی دا انتظام کر دیتا ہے رب نے پانی دا انتظام فرمایا وہ زمین جن دے اندر فصل نہیں اگدا 2 رکعتاں پڑھیاں نے تو زمین آباد ہو جاندی ہے یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین ہر مشکل دا حل کدے اندر دوستا نماز دے اندر ہے پر نماز بھی نماز ہوئے پھر مشکل دا حل نماز بھی نماز ہوئے اے نہیں کہ ادھر 2 رکعتاں دیا نے خیال ہوتا جناب منڈی تے پہنچی ہے ادھر رب کے 2 رکعتاں نہیں دیا نے دماغ میں حساب و کتاب چل رہا ہے اجدیاں 2 رکعتاں پڑھنا حضرت عروہ بہت بڑے تابعی گزرے نے بڑے نیک شخص انسان دن بھی قرآن کی تلاوت کر دے رات نماز تہجد اندر اے عروہ قرآن کی تلاوت کر دے میں پہلے دسیا تکلیف آندیاں کہ
پتا لگتا ہے نیکاں تے رب تکلیفاں آزمائشاں بہتیاں لے آندا ہے تے عروہ دے پیر تے کوئی ایسی بیماری لگ گئی کہ معالج کہہ لگیا عروہ اور کوئی بچن دا چانس نہیں تیری ایتھوں لت کٹنی پوے گی اللہ اللہ حضرت عروہ تابی لت کٹان واسطے تیار ہو گئے کہ چلو میری لت کٹ کے جان بچ جائے لت کٹوا لینا تے معالج کہہ لگیا اور لت کٹن تو پہلے کوئی چیز ایسی تانوں دتی جائے گی جن دے نال تہاڈا دماغ جیڑا او سن ہو جائے گا پھر تہاڈا لت کٹن لگیا تانوں احساس نہیں ہوئے گا درد تے تکلیف نہیں ہوئے گی آسن اللہ والے انہاں دیاں نمازاں وچ سارے تے کہہ لگے مینوں کوئی دوائی کھوان دی ضرورت نہیں ایسی کوئی چیز استعمال کران دی ضرورت نہیں جن دے نال میرا دماغ مور ہو جائے سن ہو جائے کہہ لگے عروہ پھر کی کرنے حضرت عروہ فرمان لگے میں نماز نیت لینا اللہ اللہ اور نماز ساڈی بھی ہے نماز انہاں لوگاں دی بھی ہے اسی نماز نیتی ہوئے مچھر ایتے ہوئے تے ہاتھ پہلے اٹھ جاندا ہے اساں نماز نیتی ہوئے مکھی دور ہوئے تے ساڈا ہاتھ پہلے اٹھ جاندا ہے نماز اینوں کہندے نے عروہ کہن لگے میں نماز نیت لینا جدوں نماز نیت لانگا میرے نماز پڑھ دیا میری لت کٹ دینا اے جوال حضرت عروہ نماز نیت لیندے نے اور معالج نے نماز پڑھ دیا حضرت عروہ دی لت تے آری چلا کے لت کٹ دیتی ہے عروہ نو پوچھیا جاندا ہے فرماندے نے مینوں پتہ ہی نہیں لگیا کہ میری لت کٹی گئی ہے میں تے اپنی نماز وچ لگیا تھا انج دل جوڑ اپنے مالک دے نال انج دی نماز ہوئے گی انشاءاللہ پھر ہر مشکل دا حل اللہ نے نماز اندر رکھیا ہے حضرات جدوں بھی کوئی مشکل پیش آ جائے بجائے کہ تو پیرا فقیرہ کو جا کے اپنا ایمان بھی برباد کرائے اپنے پیسے بھی برباد کرے وقت بھی برباد کرے ان کے نالوں تھوڑا وقت لگا کے رب کے دو رکھتا بن لے رب کو دعا کر اللہ تیری ہر مشکل نو آسان کر دے گا کرم دے اختلافات کرم دیاں لڑائیاں میرے بھائی عورت ہے یا مرد ہے لڑائی مرد کرے عورت وضو کر کے نفل نیت لے لڑائی عورت کرے مرد وضو کر کے گھر میں تھی دو نفل نیت لے وہ گالا کٹی جائے نماز پڑھی جائے وہ منتا بولی جائے اے نماز پڑھ کے رب کو مدد مانگے مرد منگا بولی جائے عورت نماز پڑھ کے اپنے رب دے ترلے کرے اس خامد کی شکایت اپنے ابو نو نہ کر خامد کی شکایت اپنی ماں کے نہ کر خامد کی شکایت بہنا کے نہ کر اے تیرا گھر وسیع توڑ دیں گے اگر بہنے دے دیے گھر وسانا چاہتی ہے تیرا خامد کسے نہ کر اگر اچھا بولتا ہے جواب نہ دے وضو کر کے تو نماز پڑھ کے رب کو مدد مانگ آکھ اللہ ان دے لڑ تو میرے لگایا میرے نصیب تو ان دے کر بنائے میں اپنے بڑھے ماں باپ نو دکھ سنا کے دکھی نہیں کرنا ماں نو دکھ سنا کے ماں نو دکھی نہیں کرنا اللہ میرے نصیب تو بنائے نے انشاءاللہ میری بیٹی میری ماں میری بہن ایسے خامد کی لڑائی تے ہوندیا نماز پڑھ کے صبر کر کے رب کو مدد منگے گی میرا رب بھی مدد فرما دے گا لڑن والا خامد اور تویزہ نہ صحیح نہیں ہوندا تو 50,000 کسے ملوانے نو دے کسے پیر نو دے میرا خامد میرا ہو جائے نہیں ہوئے گا نہیں ہوئے گا میں نے مانگے مت پڑھتے کہہ رہا نہیں ہوئے گا اے
نسخہ استعمال کر، تو نماز پر خامد دی لڑائی دا تو جواب نہ دے، خامد دی گفتگو دا پہن تو جواب نہ دے، اس موقع تے تو نماز نیت تے وقت گزار اور اپنے رب دا ترلا کر، اللہ میں ایندی کوئی بھی بات نہ خامد دے، باپ نو نہ مانو نہ عزیز و کارب نو، اللہ میں شکایتاں کرنیاں نہ تے تیرے اگے کرنیاں، کیوں میرے نصیب تو بنائے نے، اللہ میرے نصیب بہتر بھی تو کرنے نے، نماز پڑھ کے رب کو مدد منگو گیا، انشاءاللہ میرا رب مدد فرما دے گا۔ تو میرے بھائی اج دا خطبہ اس حوالے دے نال کہ ہر مشکل دا حل اللہ نے نماز اندر رکھیا ہے، آؤ اسی نماز پڑھیے۔ نبی پاک نو بھی جدو کوئی پریشانی تو تکلیف ہوندا آپ فوراً نماز نہیں کرندے، اور میں تو تسی بھی اے اللہ دے نال بندہ جدو نماز پڑھتا ہے، نبی علیہ السلام نے فرمایا نماز دی حالت اندر بندہ اپنے رب دے بڑا قریب ہو جاتا ہے، رب بندے دے قریب ہو جاتا ہے، سجدے دی حالت اور زیادہ قریب ہو جاتا ہے۔ اللہ کو دعا ہے اللہ مینوں تے تانوں اپنی ہر مشکل دا حل نماز نال کرن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ آئندہ خطبہ انشاءاللہ غریب